آپ کے سامنے دعوت خطاب دیتا ہوں محترم جناب حضرت مولانا حافظ محمد یعقوب صاحب حافظہ اللہ تعالی، ذرا اپنی بیداری کا ثبوت دیجئے۔ نعرہ تکبیر! بس اینی کوئی آواز ہے، ایڈی کو مسجد تے وہ بھی نہیں گونجی، صرف آپ اللہ دی کبریائی دا نعرہ لانا۔ نعرہ تکبیر! نعرہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، آمين۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، آمين۔ أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى، بل تؤثرون الحياة الدنيا
والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. قال النبي صلى الله عليه وسلم رب اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک سبحانک لا علم لنا الا ما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. سبحان ربک رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی مالک الملک و مالک الملوک اللہ جل جلالہ امن والہ دی ذات واسطے. درود و سلام آقا نامدار ختم رسول فاطمہ دے بابا حسن حسین دے نانا شافی محشر ساقی کوثر تاجدار ختم نبوت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے. میرے واجب الاحترام بزرگوں نوجوان ساتھیوں، دعا ہے کہ اللہ پاک ساڑی اج دی حاضری اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرمائے. حضرات، آغاز دی اندر ایک بات میں تساں احباب دی سماعتاں دی نظر کی تھی کہ اللہ دے گھر دے اندر بیٹھ کے میں بات کر رہے ہیں کہ جس وقت اس دیہات دے اندر آیا میں اپنے برادر محترم قاری عزیز الرحمان یزدانی صاحب دی محنتاں نو ویکھ کر کے بہت ہی خوش ہویا. اس دیہات دے نال، اس گاؤں دے نال میری اس اعتبار دے نال قرابتداری بھی ہے کہ میرے والد گرامی حافظ محمد یاسین صاحب، انہاں دے برادر اکبر حافظ محمد دین صاحب رحمۃ اللہ علیہ، انہاں دے درینہ ساتھی، انہاں دے دوست اس دیہات دے اندر زندگی بسر کر رہے ہیں. میری مراد محترم جناب چودھری حکیم دین صاحب، محترم جناب چودھری عبدالواحد صاحب، محترم جناب چودھری عبدالحمید صاحب و انہاں دے عزیز رشتہ دار، رب کعبہ دی قسم ہے کہ انہاں نو مل کر کے اتنی خوشی ہوئی کہ وہ وقت یاد آیا کہ جس وقت انہاں لوگاں نے دیہات دے اندر بندہ ناچیز نو اپنے ہتھاں تے کھڑایا، اور آج اے بندہ ناچیز، اے گناہگار، خطاکار، سیاہکار اپنی بزرگاں دی موجودگی دی اندر چند کلمات انہاں دی سماعتاں دی نظر کرن واسطے آیا. حضرات، مہمان گھر دا مہمان ہوئے، یقیناً اہل خانہ نو بڑی خوشی ہوندی کہ ساڑے گھر دے اندر مہمان آیا، کیونکہ مہمان اللہ تعالیٰ دی رحمت ہویا کرتی ہے، اور رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت کسی دی گھر دے مہمان بندے سن، اونا دی میزبانی فرما دے سن. میزبان تے آقا علیہ الصلوۃ والسلام دی زبان اتھر جو الفاظ نکل دے سن، اللہم عطی من عطامنی وسکے من سکانی. اللہ سونیا انہاں لوگاں نے میری مہمان نوازی کی تھی، اللہ سونیا انہاں لوگاں نے مینوں کھلایا، سونیا مالکہ تو انہاں لوگاں نو کھلا.
اللہ سونے انہاں لوگوں نے مینوں پلایا تو انہاں لوگوں نوں پلا۔ اور اس تو بعد آقا علیہ الصلوۃ والسلام دے الفاظ ہوندے سن، فرمایا اگر انسان کسی دے گھر مہمان بن کے جائے پھر او دے حق دے اندر دعا کریا کرو، اللہم بارک لہم فیما رزقت واغفر لہم وارحمہم، اللہ انہاں دے مال جان عزت و آبرو چ برکت عطا فرما۔ حضرات میں مہمان ہاں، تھوڑا بھی حق بنتا ہے کہ مہمان دی میزبانی کرنا۔ میں کھانے دی بات نہیں کر رہا، میں بات کر رہا کہ اگر میں اتنا دور دراز دا سفر کر کے تھوڑے کول پہنچیا ہاں، تھوڑا یہ حق بنتا ہے کہ میزبان دی مہمان دی بات نو خاموشی دے نال سننا اور اس نو دل و دماغ دے اندر جگہ دینا۔ حضرات یہ واز کو رسمی واز نہیں ہوندے، بلکہ یہ واز او واز ہے جو رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینے دے بازار دے اندر، مکے دے بازارہ دے اندر لوگوں نو دیندے سن۔ کتنی خوش نصیبی دی بات ہے کہ اس بھی اللہ تعالیٰ دے گھر دے اندر بیٹھی ہاں اور تسی بھی اللہ تعالیٰ دے گھر دے اندر بیٹھے ہو۔ اگر اس وقت دی تبلیغ انسان دیکھے کتنی ہی مشکلات نے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم بازارہ دے اندر تبلیغ ہوکا دے رہے لوگوں ایک اللہ دی عبادت کرو۔ لوگوں نے سلوک کی کیتا، آقا علیہ الصلوۃ والسلام تے پتھر برسائے سن، میرے نبی دا دامن بھی لہو لوہا ہو چکا سی، آقا علیہ الصلوۃ والسلام تے نالین مبارک خون دے نال بھر چکے سن۔ حضرات تبلیغ کیسی تبلیغ ہے کہ اسی رب دے گھر دے اندر بیٹھی ہاں اور ایک دوسرے نوں باتاں سنا رہے ہیں۔ اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ پاک سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن مجید دی چند آیات جو میں تھوڑے سامنے تلاوت کی تھی، ایک مرتبہ ٹھیک کر لو، بار بار یہ آواز دا چینج ہونا درست نہیں۔ اللہ رب العالمین فرماندے نے قد افلح من تزکا، تحقیق وہ انسان کامیاب ہو گیا، وہ انسان فلاح پا گیا جس انسان نے اپنا تزکیہ نفس کیتا۔ ان النفس لامارۃ بالسوء، گویا کہ اس انسان نے نفس امارہ کو ختم کیتا، وہ نفس جو انسان گناہ تے ابھارن والا۔ نوجوانوں میری بات نو ذرا سماعت کرنا، وہ نفس جو راتی تاریکی دے اندر بستر دے اندر چھپ کر کے میرے نوجوان نو موبائل دیکھن تے مجبور کرن والا، اور نفس جو دکان تے بیٹھ کر کے دھوکے دے نال فریب دے نال سودا فروغ کرن تے مجبور کرن والا، اور نفس دودھ بیچن والے نو دودھ دے اندر ملاوٹ کرن تے مجبور کرن والا، اور نفس جو انسان تے کولو کوئی چیز عاریتاً لے کر کے پھر ارادہ اے کرے کہ میں واپس نہیں کرنی، اے آمادہ کرن والا اے نفس امارہ ہے۔ حضرات اس مسجد کے اندر بیٹھ کر کے اج انشاءاللہ الرحمن اسی اپنی اصلاح کریں گے کہ اللہ ماضی دے اندر جو ہو سکیا تو ہو چکیا، اللہ مستقبل دے اندر حال دے اندر میں ایسے کم دی طرف اپنی نگاہ نو نہیں اٹھاواں گا جو میرے نفس نو مجروح کرے، جو میرے بات ذرا میری بات توجہ دینا، سپیکر دا خراب ہونا درست ہونا، مکان کی خرابی، ویسے بھی میرے والد گرامی حافظ محمد دین رحمت اللہ نے قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، وہ فرمانے سن وابی نو ویسے بیماری ہے، انہوں نے جدو بھی دیکھے سپیکر خراب، لیکن انشاءاللہ امید ہے کہ ساؤنڈ والے سارا ساتھ دیں گے، سپیکر خراب نہیں ہوں گے۔ لیکن اوورال میرے برادر محترم سن بھائی محمد یوسف جاندے نے میرے برادران، انہوں دا کم سی کدے سپیکر نو چھوڑنا، کدے تیز کرنا، بند کرنا۔ حافظ صاحب نے فرمانا بیٹا اللہ تعالیٰ تینوں حرم چ لے جائے، جا کے حرم چ سپیکر چیک کرنا، میں نے دسنا کوئی سپیکر کوئی نظر آندا بھی ہے کہ نہیں نظر آندا، تھوڑا سپیکر نظر بھی نہیں آئے گا، اور دی گونج بھی نہیں سنائی دیتی جائے گی، اتنی پیاری آواز ہوئے گی، انسان کہے گا اللہ کرے کاری پڑھدا روی اسی سن دے رہیے۔ حضرات یہ نفس امارہ اج اسی اپنے نفس کی اصلاح کرن واسطے آئے ہاں، تاکہ اگر اسی گناہ دے اندر اپنی زندگی نو گزار رہے ہیں،
اس گناہ دی دلدل چو نکل کر کے اچھائی دی طرف آ جائیے۔ اللہ میری زندگی دی اندر میرے کو ایسا کم لے لینا، ایسا عمل کروا لینا جو میرے واسطے میرے بھائیاں واسطے نجات دا ذریعہ بن جائے۔ کو آمین۔ اللہ رب العالمین فرماندے نے قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی۔ انسان کامیاب ہو گیا جس نے اپنے اصلاح کی تھی، اپنے نفس کی اصلاح کی تھی۔ اصلاح کتنی چیزاں دے نال؟ فرمایا 2 چیزاں دے نال۔ نمبر 1 وذکر اسم ربہ فصلی۔ نمبر 1 اس نے اللہ تعالیٰ دا ذکر کیتا، نال ہی فرمایا اس نے اللہ تعالیٰ دی نماز پڑھی۔ پہلی بات کیا ہے کہ اللہ تعالیٰ دا ذکر کیتا۔ حضرات رب کعبہ دی قسم ہے اگر انسان اپنی زندگی دے اندر اللہ تعالیٰ دے ذکر نو اوڑنا بچھونا بنا لوے، چلدا پھردا اٹھدا بیٹھدا اللہ تعالیٰ دے ذکر نو اپنی زبان تے جاری رکھے، میں مسجد کے اندر بیٹھ کر کے پورے وثوق دے نال یہ بات کہہ رہا ہے انسان کدے گمراہ ہو سکتا نہیں۔ ساڑھے ہاں سب تو بڑی بیماری پریشانی گھراں دے اندر ٹینشن لڑائی جھگڑے زمیناں دی جائیداداں دی پراپرٹی دی لڑائی جھگڑے سبب کیا ہے؟ اج اسی اللہ تعالیٰ دے ذکر تو دور ہو چکے ہیں۔ ساڑھے دلاں دے اندر ساڑھے گھراں دے اندر سکون ختم کیوں ہو چکیا؟ مقصد کیا سی؟ اللہ رب العزت دا انسانوں پیدا کرنا وما خلقت الجن والانس الا لیعبدون کہ اے میرے بندے جنوں انس میری عبادت کرن۔ حضرات جس وقت اسی اللہ دی عبادت تو دور ہوئے، اللہ تعالیٰ دے ذکر تو دور ہوئے، شیطان نے سڑے گھران دے اندر گھر کر لیا، سڑے دماغہ دے اندر شیطان آ چکیا۔ جو دو شیطان دماغ دے اندر آ جائے پھر یاد رکھو گھرہ دے اندر سکون نہیں رہنا۔ چھوٹی چھوٹی باتیں تے لڑائی جھگڑے کیوں؟ قرآن بھی کہہ رہا ہے الا بذکر اللہ تطمئن القلوب۔ اطمینان قلب آ تسی ٹینشن دوائیاں کھاندے ہو، بلڈ پریشر دی دوائیاں کھا رہے ہو، شوگر دی دوائیاں کھا رہے ہو، کدے بلڈ پریشر ہائی ہو رہا ہے، کدے لو ہو رہا ہے، شوگر ہائی ہو رہی کدے لو ہو رہی۔ حضرات کیا قرآن دے اندر اللہ رب العزت نے ادا علاج نہیں دسیا؟ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ۔ اللہ رب العالمین فرماندے نے میں اس قرآن نو تھوڑے واسطے شفا بھی بنایا تے تھوڑے واسطے رحمت بھی بنایا۔ گویا کہ اگر انسان اپنی ٹینشنوں نو دور کرنا چاہتا ہے پھر اللہ دے ذکر واسطے قرآن نو پڑھیا کرے۔ جو تو قرآن نو پڑھے گا تے ذہنی ٹینشناں دور ہو جان گیاں، گھراں دے جھگڑے ختم ہو جان گے۔ جدو اسی قرآن نو چھوڑیا شیطان سارے گھر دے اندر آ گیا۔ آؤ آج میں تھوڑے سامنے اللہ تعالیٰ دے ذکر دے بارے ہی بات کرنا چاہتا، حالانکہ اس آیت دے ٹکڑے دے اندر 3 باتاں نے۔ قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی بل تؤثرون الحیاۃ الدنیا والآخرۃ خیر وابقی۔ فرمایا تسی دنیا دی زندگی نو ترجیح دین والے ہو جبکہ اے دنیا دی اللہ تعالیٰ دی ہاں کوئی حیثیت نہیں۔ زندگی ہے تے آخرت والی زندگی۔ گویا کہ اس آیت دے اندر چند آیات دے اندر 3 باتاں ذکر ہوئیاں نے۔ میں کوشش کراں گا معزز مہماناں تو پہلے میں اپنی انہاں 3 باتاں نو تھوڑی سماعتاری نظر کر سکاں۔ پہلی بات، اج اسی اللہ تعالیٰ دے ذکر تو دور ہویاں او دا سبب کیا ہے؟ آخر ریزن تو معلوم ہونی چاہیے دی نا، وجہ کیا ہے؟ کہ قرآن بھی موجود ہے، نمازاں بھی پڑھتے ہیں ٹوٹیاں پھوٹیاں لیکن پھر بھی سکون نہیں، قرآن کی تلاوت بھی کر لینے ہیں پھر بھی سکون نہیں۔ اللہ رب العالمین نے سورۃ المنافقون دے اندر اللہ پاک ارشاد فرمانے نے 2 رکوع دے اندر فرمایا ہے انسان ذرا دھیان ماننا جیڑا تو میرے ذکر تو دور ہو چکیا کیا او دے 2 اسباب تا نہیں؟ اللہ جی کیڑے 2 اسباب؟ اللہ رب العالمین فرمانے نے یا ایوہ الذین آمنوا اے ایمان والو لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ
ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون۔ اور دنیا کائنات لوگوں اللہ رب العالمین اہل ایمان لوگوں مخاطب کر کے فرماتا ہے یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فأولئک هم الخاسرون۔ اللہ پاک فرمانے ہو دنیا کائنات لوگو رب تے ایمان رکھن والے ہو، رب تے توکل رکھن والے ہو، رب تے بھروسہ رکھن والے ہو، کدے انج نہ ہوئے کہ دو چیزاں تھانو رب دے ذکر تو محروم نہ کر دین۔ اللہ جی دو چیزاں کیڑیاں نے؟ فرمایا پہلی چیز تھوڑی اولاد ہے، دوسری چیز تھوڑا مال ہے۔ سبحان اللہ۔ حضرات اولاد کس طرح؟ انما اموالکم و اولادکم فتنہ، فرمایا مال بھی تھوڑے واسطے آزمائش ہے، اولاد بھی تھوڑے واسطے آزمائش ہے۔ حضرات اگر کسی بزرگ نو آکھیا جائے بزرگوں نماز دی طرف آ جاؤ، صلاۃ دی طرف آ جاؤ، زبان تے کی ہوندے مولوی جی منیا نماز پڑھنی چاہیے دی، مولوی جی منیا ساڑے کناں دے اندر آواز گونج دی حی علی الصلاۃ حی علی الفلاح، آؤ کامیابی دی طرف، آؤ نماز دی طرف، لیکن تھانوں کی دسیے مالو متا مالو زارے مویشی، آئے ہائے اے مویشی جنا مویشی دی زد دے اندر آ کر کے میں نماز نہیں پڑھ سکتا، رات دا ویلا ہوئے رات دی تاریکی ہوئے، میں تھوڑے کولوں پوچھنا چاہتا میرے بزرگوں ذرا مینوں ٹھنڈے دماغ دے نال دسنا، زمیندار دی پانی دی واری ہوئے بار بار گھڑی دی طرف ویکھے گا کہ دے میرے پانی دی واری نہ گزر جائے، بار بار کہے گا میرے پترا جو دو پانی دی واری آ جائے تے مینوں بیدار کر دینا، پوچھے گا او مائیے دستا صحیح بڑھڑیے مینوں دستا صحیح میری لائل ٹین کتھے پئی ہے، میری بتی کتھے پئی ہے، میری گھڑی کتھے پئی ہے، پو ماغ دیاں راتاں ہون تینوں سردی نہیں لگدی، پو ماغ دی ٹھٹھراتی راتاں ہوئے تے پانی دے اندر داخل ہو جانا ہے، لیکن افسوس در افسوس اج تینوں اس مال نے اس قدر اندھیاں کر کے رکھ دیتا ہے کہ میرے تیرے کناں دے اندر آزان دی آواز بھی گونج دیئے حی علی الصلاۃ حی علی الفلاح، نماز دی طرف آن واسطے تیار نہیں لیکن پانی لان واسطے تیار ہے، سٹیشن دے تیری گڈی کھڑی ہوئے تے گھر والیاں دے نال جھگڑنا شروع ہو جانا ہے، میری تیاری کیوں نہیں کرائی، میرے کپڑے کتھے پہنے، میرا ساز و سامان کتھے پیا ہے، فلاں سرگودے دا ٹائم گزرن والا جو دو گڈی گزر جائے گی تے میرا سفر کس طرح کٹے گا۔ حضرات تینوں اس وقت دی ٹائم دی بڑی پابندی ہے، لیکن جو دو نماز دا ویلا ہو جائے نماز دا وقت آ جائے تینوں نماز دیاں فکراں کیوں نہیں رہندیاں؟ رحمت کائنات فرماندے نے او دنیا کائنات دے او لوگو جو تو میری زندگی دی واری آئی میں لوگاں نوں واز و نصیحت کی تھی، رب کعبہ دی قسم میرے نبی دے پتھر بھی برسائے گئے نے، میرے نبی دے رسے دے اندر کانٹے بھی رکھے گئے نے، میرے نبی نو جھوٹا بھی کیا گیا ہے، میرے نبی نے تانوں تشنی دا نشانہ بھی بنایا گیا ہے، میرے نبی تے کوڑا کرکٹ بھی چھٹیا گیا ہے، میرے نبی نے اپنی زندگی دی خاطر اپنی امت دی خاطر ساریاں پریشانیاں برداشت کیتیاں۔ بیٹی فرماندی میرا بابا کیسا بابا ہے جنہیں اپنی زندگی دی اندر امتحانہ دے اندر زندگی گزاری ہے، آقا علیہ الصلوۃ والسلام سجدے دے اندر پہنے، ظالمان نے آقا علیہ الصلوۃ والسلام دے سر مبارک تے اونٹ دی اوجڑی رکھ دیتی ہے، میرے نبی دے اندر اتنیاں طاقتاں نہیں کہ او
اوجڑی نو ہٹا سکے. کیسی بیٹی فاطمہ بیٹھی ہے, دوڑی دوڑی آئی اپنے بابا دے سر تو اونٹ دی اوجڑی ہٹا کر کے بابا دے سر نو صاف کر رہی ہے. حضرات دنیا دے معاملات اندر میرے نبی نے ایک ایک بات برداشت کی تھی اپنی امت دی خاطر. تانو تشریح بھی برداشت کی تے میدان احد ہوئے تے میرے نبی دا سر مبارک بھی زخمی ہویا. بیٹی فاطمہ سر دے اندر پٹی کر رہی ہے. پٹی کس چیز دے کے کپڑے نو ساڑ کے سوا بنا کے زخم دے اندر داخل کیتا جا رہا. بیٹی کہہ رہی ابا جان ہونا لوگاں دا کی بنے گا جنہیں میرے بابا دا اے حشر کیتا. حضرات میرا نبی ہر تکلیف برداشت کر رہا اس امت دی خاطر. جدو نماز دا وقت آیا, نماز دا ویلا آیا, لوگاں نو حکم دیتا جا رہا حی علی الصلاۃ حی علی الفلاح. لوگوں آؤ نماز دی طرف آؤ, کامیابی دی طرف. ہائے افسوس میرا نبی سانو دامن تو پکڑ پکڑ کے جہنم تو بچان دی کوشش کر رہا. اسی کتنے بد نصیب ہاں کہ میرا نبی ساڑے حق دے اندر دعاواں کر رہا. رب امتی رب امتی, اللہ میری امت نو معاف کرنا, میری امت نو معاف کرنا. او کتنی بھولی امت ہے کہ نبی دی بات منن واسطے تیار. او یارو گھر دے اندر باپ اپنے بیٹے نو حکم دے, او میرے لختے جگرا, او میرے نور نظر, جدو تو چھوٹا جیسا ہے میں تینو ہتھاں تے کھڑایا, جدو میں تینو لوڑی دیندا سا تے میں بڑے بڑے سپنے ویکھے سن کہ میرا بیٹا جوان ہوئے گا, میرا دستے بازو بنے گا, میرا سہارا بنے گا. اج میں تینو بیٹا آواز دینا ہے تے تو میری بات نو سنن واسطے تیار نہیں. میرا بیٹا میں تینو پکاریا, تو میری پکار تے لبیک کہن واسطے تیار نہیں. او یارو جو باپ دا بیٹا بات منن واسطے تیار نہ ہوئے تے اسی غصے دے اندر آ جاندے ہاں, ناراض ہو جاندے ہاں, ناراض ہو جاندے ہاں. جدو نبی دا حکم آوے تے نہ آئے تے دوسو نبی ناراض ہوئے گا کہ نہیں. آئے ہائے ہائے. حضرات ٹھنڈے دماغ دے نال سوچنا, جو نبی میرے تے تھوڑے حق دے اندر دعاواں کرے, شفاعتیاں دعاواں کرے, شفاعتی بن کے کھڑا ہو جائے تے رب دی عدالت لگی ہوئے, اسی دوڑے دوڑے جائیے میرا نبی ہے میرا نبی ہے, لیکن نبی تے نبی دے امتیاں دے درمیان پردہ حائل ہو جائے. ہائے ہائے. نبی سانو پہچانن تو انکار کرے کہ میرے امتی نہیں ہے, کسے دی چوکھر تے چلا جائے انسان مہمان بن کے. او یار میزبانوں نو پہچانے نا, محلے والے نکلان, رشتہ دار نکلان, قوم قبیلہ خاندان برادری جمع ہو جائے, لیکن میزبان مہمان نو نہ پہچانے. میں تھوڑے کو لو پوچھنا چاہتا اس وقت انسان دی کفیت کی ہوئے گی. اگر چاہتے ہو کہ کل قیامت والے دن سسی نبی دے شفاعتی مستحق بن جائیے, حضرات اللہ تعالیٰ دے ذکر نو کثرت دے نال کریا کر, اپنی زندگی دے اندر نمازاں نو قائم کریا کر. ماضی جو ہو چکیا سو ہو چکیا, مستقبل دی مینوں تینوں خبر لینی چاہیے دی. او کس طرح فرمایا, انسان تا انسان خطا کارے گناہ گارے, کل بنی آدم خطاء و خیر الخطائین التوابون. ہر انسان خطا کار, سیاہ کار, گناہ ہو جانا بڑی بات نہیں. فرمایا او دے وچوں بہترین انسان وہ ہے جو انسان اللہ تعالیٰ دے کولوں گناہاں دی معافی مانگ لے. اور صبح دا بھولیا شام نو واپس آ جائے, انہوں بھولے ہویا کہندے نہیں, ماضی گزر چکیا, اسی پڑی اصلاح کرن واسطے, تزکیہ نفس کرن واسطے آیا. پھر مانگ اللہ تعالیٰ دے کولوں ذکر دے معنی دے اندر.
آقا علیہ الصلوۃ والسلام دی زبان چوں نکلے ایک ایک لفظ رب کعبہ دی قسم سچ ہے، حقیقت ہے۔ میری بات غلط ہو سکتی ہے، شیخ الحدیث دی بات غلط ہو سکتی ہے، محدثین دی بات غلط ہو سکتی ہے، ائمہ کرام دی بات غلط ہو سکتی ہے، ولی دی بات غلط ہو سکتی ہے۔ اگر بات غلط نہیں ہو سکتی، آمنہ دے لال دی بات غلط نہیں ہو سکتی۔ کیوں؟ وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحا۔ اور نبی کدے بھی اپنی مرضی نال بولیا نہیں، زبان نو جدو بھی جنبش دے اندر لے آیا اللہ دی مرضی دے نال، اسی نبی دے الفاظ ہے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم الذي يذكر ربه والذي لا يذكر مثل الحي والمیت۔ رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں یاد رکھو نبی دی بات نبوت والی زبان چو ارشاد ہوئی۔ میرا نبی پوچھ رہے لوگوں میں تھانوں مثال دینا چاہتا اس انسان جو رب دا ذکر کرن والا تے رب دا ذکر نہ کرن والا، او دی مثال اسی طرح جس طرح ایک انسان زندہ تے دعا انسان مردہ۔ مردے انسان دیکھو دنیا دا مالو متا مالو زر بینک بیلنس بھی رکھ دیتا جائے دوسو فائدہ اٹھا سکدا نہیں۔ او جیڑا خود غسل نہیں کر سکدا، او جیڑا خود کفن نہیں پہن سکدا، مینوں دسو او مردہ دنیا دے اندر تھانوں کس طرح فائدہ پہنچائے گا؟ فرمایا مثال اس انسان دی جو اللہ دا ذکر کرن والا تے ذکر نہ کرن والا۔ مثال اس طرح جس طرح انسان زندہ گویا کہ اللہ دا ذکر کرن والا، مردہ انسان جو رب دا ذکر نہ کرے۔ اللہ جی 15 چک دے اے باسی پوچھنا چاہندے نے کہ کیڑا ایسا ذکر ہے جدی وجہ دے نال ماضی دے کیتے ہوئے گناہ معاف ہو جان۔ ماضی دا اگر انسان ماضی دی طرف نگاہ اٹھائے انسان نو یاد آندے نے فلاں پاپ بھی کیتے فلاں گناہ بھی کیتے۔ اللہ کل قیامت دا دن ہوئے اگر ساری ایک گناہ دی وجہ دے نال پکڑ ہو جائے تے بخشش نہیں ہو سکتی۔ پھر اسی اپنے گناہوں کس طرح بخشوائیے؟ رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے او دنیا کائنات دے لوگوں اکثر الذکر لا الہ الا اللہ۔ فرمایا لا الہ الا اللہ نو کثرت نال پڑھیا کرو۔ ماشاءاللہ ماشاءاللہ قاری نعیم الرحمن صاحب اللہ تعالی علم و عمل کی برکت عطا فرمائے، جزاکم اللہ سمجھدا۔ لو جی معزز مہمان تھوڑے پہنچ چکے ہیں، انشاءاللہ میں اپنی بات کو مختصر شارٹ کرنا چاہنا۔ حضرات انسان دی ماضی دے اندر اگر نگاہ اٹھا کے دیکھے انسان معصوئے گناہ دے کچھ نظر نہیں آندا، پھر اللہ رب العزت دی عدالت دے اندر آئے اپنے گناہاں دیاں معافیاں منگے، اس طرح گناہاں دیاں معافیاں مانگ جس طرح حضرت آدم علیہ السلام اپنے گناہاں دیاں معافیاں مانگ دے سان۔ اللہ پاک فرمانے نے لا تقرب هذه الشجرہ، اے آدم اما ہوا اس درخت دے قریب نہ جانا، اے دا دانا نہ کھانا۔ آخر آدم علیہ السلام بلنہار سان، میرے رب نے انہاں دے اندر صفت پیدا کرنی سی، دانا کھانا سی۔ جو تو دانا کھایا جنتی لباس اترا لیتا گیا، دنیا دے اندر آئے اپنے کیتے تے نادم ہوئے شرمندہ ہوئے تے رب دے کولوں دعاواں کرنیاں شروع کیتیاں۔ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ اسی اپنی جانا تے ظلم کر بیٹھے ہیں، اللہ اگر تو ساڑے گناہاں نو معاف نہ کیتا، اللہ تو ساڑے تے رحم نہ کیتا، اسی تا خسارہ پان والا چو جاواں گے۔ اللہ
اللہ سارے گناہاں نو معاف فرما۔ دیکھو دنیا کائنات دے اندر انسان ہونے دے ناتے غلطیاں ہو جاندیاں نے، خطاواں ہو جاندیاں نے، لیکن انسان تو رب دے کولو اپنے گناہاں دیاں معافیاں مانگ، اس طرح معافی مانگ جی میں پیغمبر جنہ دے سر گناہ بھی نہ ہون پھر بھی معافی مانگ رہے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام ایک مجلس دے اندر 100 مرتبہ 100 مرتبہ اللہ تعالیٰ دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں مانگ دے رہے۔ فرمایا کہ او دنیا کائنات دیو لوگو یاد رکھنا جیڑا انسان دنیا دے اندر گناہ دی معافی مانگ کے نہ جائے تے رب دی عدالت دے اندر شرمندہ ہو جائے گا، لیکن میرا رب کتنا غفور و رحیم ہے۔ لا تقنطوا من رحمت اللہ، فرمایا رب دی رحمت و انسان مایوس نہ ہوئے۔ او انسان جنہیں اپنی زندگی دی اندر 99 قتل کیتے، آئے ہائے اس تو بڑا گنہگار ہے کوئی، 99 قتل کیتے تے گیا ایک بستی دے اندر کی کہنے لگیا کہ میری بخشش واسطے کوئی رستہ ہے، اور رب نے کیا لیا تیرے بخشش واسطے کوئی رستہ ہے تو ہو ہی نہیں سکتا۔ انہوں نے کہا 99 اگے کہ تو سینچری کر دی، او دی بھی سردن تو جدا کر دی تھی، پورا 100 ہو گیا۔ وہ پوچھا یار میرے کوئی بخشش دا رستہ، تھوڑا جا کے گیا، نیک لوگ اچھی بستی اور بسنے والے بھی نیک، اور یارو یہ مطلب یہ ہے اگر انسان بستی والے نیک ہون بندہ تھوڑے کول آ جائے انہوں سیدھا راہ بھی مل جائے گا۔ یہ مطلب ہے شرط ہے کہ بستی والے کون ہون؟ نیک ہو۔ تسی بھی نیک ہو نا ماشاءاللہ، نمازی ہو نا 5 وقت دے پکے الحمدللہ۔ فرمایا ہاں کیوں نہیں، میرا رب ہے جو انسان دے گناہوں نو معاف کرن والا۔ حضرات جا اس بستی دی طرف، ایتھے ایک بندہ بہت ہی نیک ہے، صالح ہے، جا کر کے او دے کول چلا جا کے تینوں مسئلہ بھی دس دے گا۔ ہجے جا رہا رستے دے اندر کیا ہے، روح پرواز کر گئی۔ حضرات نیت ہے، او میرا رب ہے نیت انسان نو معاف کرن والا۔ پھر اللہ تعالیٰ دی نورانی مخلوق فرشتے آئے، ہون جڑے جہنم والے وہ کرے جہنم لے کے جانا، تو جنت والے کی کہہ رہے جنت لے کے جانا ہے۔ پمائش کیتی گئی، دیکھا کہ جڑا رستہ بستی دی طرف جا رہا سی وہ تھوڑا جا کلوز تھی، یعنی کہ بستی دے قریب پہنچ چکیا۔ میرے رب نے فقط وہ دی نیت دی وجہ دے نال وہ دے زندگی دے سارے گناہاں نو معاف فرما دیتا۔ حضرات انسان دی زندگی بہت ہی مختصر ہے، بہت ہی مختصر ہے۔ اس مختصر زندگی دے اندر اللہ تعالیٰ دے کلو گناہاں دی معافی مانگو، اور اپنے آپ نو نماز واسطے پابند کرو۔ یہ عہد کرو کہ جس وقت آزان ہو جائے، چاہے جتنا بھی بڑا کاروبار کیوں نہ ہوئے، یار میں مجھاں دا دودھی کیوں نہ کٹ رہا ہوں، اس نو چھوڑ کے پہلے کی کرنی، نماز ادا کرنی۔ رب کعبہ دی قسم نماز تسی ادا کرو، پھر دیکھو تھوڑی زندگی دے اندر سکون کس طرح آئے گا، اطمینان کس طرح آئے گا، تھانو راحت کس طرح ملے گی۔ اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ تعالی جو سنیا سنائے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ مسجد تو بنا لی شبر میں امام کی حرارت والوں نے، مسجد تو بنا لی شبر میں امام کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی تھا برسوں سے نمازی بن نہ سکا۔ حضرات گرامی بڑے ہی آسن انداز میں اس وقت جس چیز کی ضرورت ہے انہی باتوں پہ آپ کے ساتھ ہم کلام تھے۔ محترم جناب محمد یعقوب صاحب حفظہ اللہ تعالی